اک پنجابی مزاحیہ نظم جیہدا سرنامہ اے کھان تے سون۔ تہاڈی خدمت وچ پیش کردا۔ اس توں پہلوں جنے وی یوٹیوب چینل تے میرے ویور آ، میرے دوست، بیلی، سجن، متر، بھرا، ساریاں اگے اپیل اے کہ میرے چینل نوں سبسکرائب ضرور کرو تے بیل آئیکن نوں دباؤ تاکہ میری جنی وی نئی آن والی شاعری، پنجابی مزاحیہ نظم، غزل دے اشعار تہاڈے تک پہنچ سکن۔ لو جی، تہاڈی خدمت وچ پیش کردے آں پنجابی مزاحیہ نظم کھان تے سون۔ رب جی کم بس دو ای ہون، رب جی کم بس دو ای ہون، رج کے کھان تے رج کے سون۔ رب جی کم بس دو ای ہون، رج کے کھان تے رج کے سون۔ تیجا کم جے ہور کوئی ہووے، اوہ وی سانوں ایہو ای ہووے۔ تیجا کم جے ہور کوئی ہووے، اوہ وی سانوں ایہو ای ہووے۔ کم نوں سانوں لاوے کوئی نہ، ہسدیاں نوں رلاوے کوئی نہ، کھاندیاں نوں ہٹاوے کوئی نہ، تے ستیاں نوں جگاوے کوئی نہ۔ کم نوں سانوں لاوے کوئی نہ، ہسدیاں نوں رلاوے کوئی نہ، کھاندیاں نوں ہٹاوے کوئی نہ، ستیاں نوں جگاوے کوئی نہ۔ مولا تیرے گھر کیہڑی تھوڑ، مولا تیرے گھر کیہڑی تھوڑ، کم کرن نوں رکھ لے ہور۔ کم کرن نوں رکھ لے ہور، سانوں ویہلیاں نوں کھوائی جا مولا، کم لوکاں توں کروائی جا مولا۔ سانوں ویہلیاں نوں کھوائی جا مولا، کم لوکاں توں کروائی جا مولا۔ فیر تیرا شکر منائیے، فیر تیرا شکر منائیے، رج کے کھائیے فیر سوں جائیے، رج کے کھائیے فیر سوں جائیے، سوں کے اٹھیے دب کے کھائیے، پیٹ نوں بھر کے فیر سوں جائیے۔ گلاں وی نہ لوکی لاؤن، رب جی کم بس دو ای ہون، رب جی کم بس دو ای ہون۔ رج کے کھان تے رج کے سون، رج کے کھان تے رج کے سون۔ بہت شکریہ جی۔